خلاف نہ ہو. تو ہن تواڈے سامنے ذاکر اہل بیت اے جڑے بندے کھڑے ہو مہربانی کرو بیٹھ جاؤ نا, پچھلے بندے نہیں نظر آؤ سی, اے مہربانی کر کے بیٹھ جائے جی. اللہم صلی علی محمد و آل محمد. مومنین, فتو والے امام بار کا مسجد بن رہی ہے. سارے مومن کے اپیل ہے کہ مہربانی کر کے انہوں نال جتنا تعاون ہو سکے کرو. تو مومنین ہوں تواڈے سامنے فخر الذاکرین شیخ شاہ ذکر فضل و مسائب ذاکر اہل بیت خان وسیم العباس آف لالیہ. علی امام منستان منم غلام علی. نجوم و شمس و قمر کی ضیاء بتاتی ہے, سورج چند ستارے کی روشنی دستی ہے. نجوم و شمس و قمر کی ضیاء بتاتی ہے, مجھے چراغ کی اب تک زکوٰۃ باقی ہے. مجھے چراغ کی اب تک زکوٰۃ باقی ہے. وہ بھر کے مشک دریا کو ساتھ لے جاتا. وہ بھر کے مشک دریا کو ساتھ لے جاتا. کرم ہے غازی کا اب تک الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ ساعۃ وفی کل ساعہ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک الطوع وتمتعہ فیہا طویلا. یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بظہور الحجت القائم آل محمد. میرا مہربان رحمان رحیم اللہ, اے حنان و منان اللہ, اے حیو اے قیوم اللہ, اے سمیع اے بصیر اللہ, اے علی اے عظیم اللہ, اے اول اے آخر اللہ, اے ظاہر اے باطن اللہ, اے ذوالجلال والاکرام اللہ, اے علی کل شیء قدیر اللہ, اے محمد و آل محمد علیہ السلام اللہ, اے علی ابن ابی طالب علیہ السلام دے مالک اللہ, اے صاحب الزمان علیہ السلام دے محافظ اللہ, اے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے رحمت بنا منالا اللہ, اے علی ابن ابی طالب علیہ السلام نو جوف کعبہ وچ نازل کرنا اللہ, اے مومن دی قبرچ امیر المومنین دی کرسی لواونا اللہ, اے حسنین کریمین نیرین نورین نو جنت دی سرداری عطا کرنا اللہ, اے میسم تمار نو سولی تے بھی سکون عطا کرنا اللہ, اے حضرت مختار سقفی نو ہتھ کھڑیاں وچ بھی جرت عطا کرنا اللہ, اے شہنشاہاں دے شہنشاہ اللہ, اے بادشاہاں دے بادشاہ اللہ, اے کل تو زیادہ رحم فرماون والے اللہ, اے سب تو زیادہ درگزر فرماون والے اللہ,
اے سب تو زیادہ پردہ پوشی فرماون والے اللہ یا سری الرضا اے جلد راضی ہو جان والے اللہ اپنی شان دا واسطے ہی نبیاں دے سلطان دا واسطے ہی والی خراسان دا واسطے ہی کربل دے مہمان دا واسطے ہی اکبر جوان دا واسطے ہی ایک اوکھا جا واسطہ دے من لگا مسافر آئے شام دا واسطے ہی ایک اس تو ہو رکھا جا واسطہ دین لگا معصوم زندان دا واسطے امام برحق دے ظہور اجتاجیل فرما میرا مولا اے جگ دنیا فنا چھوڑن تو پہلے اپنے وارث پاک دی زیارت نصیب فرما 12ویں سرکار پاک دا دیدار نصیب فرما ساڑیاں غلطیاں خطاواں گناہ اور گستاخیاں جو درمیان چھائلن حسین بادشاہ دے واسطے معاف فرما اے عظیم عزاداری پھوڑی سادات دی محنت اپنی بارگاہ قبول اور منظور فرما 16 سفر مظلوم کربلا دا چہلم منایا جا رہا ہے میرا اللہ یہ جتنے حضرات شیعہ اہل سنت زن و مرد جتنا سفر کر کے جتنے قدم چل کے اس پھوڑی تے آئے میرا مولا جو مریض آئے شفا عطا فرما جو بے اولاد آئے نیک نرینہ سہل اولاد عطا فرما جو مقروض آئے قرض ادا فرما جو بے ور آئے نیک سہل ور عطا فرما جو بے گھر آئے امن و سکون والے گھر عطا فرما حق دبول والا فرما علی ولی اللہ دبول والا فرما حسین بادشاہ دے انہ دیوانیاں نو عزداراں نو ہر آفت وبا بلا مصیبت محفوظ اور مامون فرما سارے آمین کھے آئے بہت بڑی دعا دے کے جا رہے ہیں میرا اللہ موت حملے تو پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما ایسے سال 1443 ہجری وچ میرا اللہ کربلا مولا دی زیارت نصیب فرما جڑے لوگ اربعین دے سفر چہلم دے سلسلے وچ میرا اللہ تمام زائرین دی حفاظت فرما سفر بخیر فرما میرا اللہ سان بھی طاقت عطا فرما ساڑی بھی مہر فرما چونکہ کربلا لی گل کوئی پیسیاں تے نہیں مک دی اے حسین بادشاہ دی منظوری تے مک دیئے اور رجے جڑے بندے کربلا نہیں گئے جدو کربلا ایک باری ہو کے آسو حسین بادشاہ دی ذرین چون کے آسو تو پھر پتہ لگ سی کیڑے بڑے مظلوم دا نام حسین ہے میں ایک بین کرنا چاہنا چہلم دی مجلس سے سارے ہی مشاہد پڑھنا چاہنا تھوڑی قسمت چنگی ہے تسا 35 دیاں بعد چہلم منا لے جس چہلم کرنا ہا وہ آج بھی شام زندان میں چلے بسم اللہ بسم اللہ کران قسمت آل رسول دی قسمت ثانی بطول دی قسمت حسین مظلوم دی بہن دی رومن کان کوئی گھنٹے پڑھن دی لوڑ نہیں رومن روامن کان ہی کو لفظ کافی ہے اے پہلی بہنیں جس سال بعد بھراد اچھے لگا شام دے زندان بڑیاں اوکھیاں نلی بادشاہ دیا دیا اے جڑیاں تاریخاں تسی وطن تے بے کے چلم کر رہے ہو اے تاریخاں پاک مرشدادیہ نو شام دے زندان چاہنے
تے آپ اندازہ کرو زندان شام دی حالت آئی گھروں دیتا نے سید سجاد نو جن چھت تھی کوئی نہیں کوئی میں صدقے ہو جاؤں بسم اللہ بابا چھت کوئی نہیں اندرو سطح ہموار کوئی نہیں نوکیلے پتھر اشرات الارض کیلے مکوڑے نوح علیہ السلام دے زمانے دی کوئی عبادت گاہ ہے جڑی بعد ویران ہو گئی آؤ یزید دے محل دے پچھلے پاسے گئی کوئی ادھے جاندہ نہیں چکے اشرات الارض دا قبضہ ہی یا میں انجا کھاں بھئی یہ سپ پچھو کسے نو اتھے آن نان دین دے بھی یہ تھے سجاد مان اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ اللہ ہے کر کے روڑا ہے یہ نوکر بابا انشاءاللہ یہ نہ چھوڑ دیا ٹیک چھوڑ دے پتر ٹیک چھوڑ کے وہ مسائب ہے روندہ ہو جندہ کئی نقصان ہوئے جوانہ ہو ساری ہی اوکھیاں ہیں گلہ سمجھ دے وے انشاءاللہ روندے بھی آسو جدو سمجھ آگئی نہ دے مسائب دی مڑ بندہ کسے دے پڑھن سنن دا محتاج نہیں راندہ بندہ ممبر ویک کے رو پوندہ ہے حسین و مظلوم ہے جسنو زمین رنی آسمان رننا گھوڑے رننے اٹھ رننے خچر رننے حسین و کبوتر رننے حسین و مظلوم جس نو پرندے رننے حسین نو ہر کوئی بڑا رننا ہے پر جو رنی ہے نا 4 سالوں دی تھی روندی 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 شام اچ تڑپ تڑپ کے مر گئی حسین اج کوئی نہیں رو سکیا پہلی گل تے ہی ویکھو بے 4 سال دی بچی تے کربلا تو شام سفر میں اپنے لئے سنت بھائیاں واسطے 2 جملیاں دی وضاحت کر دینا چاہنا تاکہ ہر کوئی مکان شامل ہو جاوے میرے وطن دے غیور شیعہ سنیوں یاد رکھیا ہے اسی کیوں رو رہے ہیں اس وجہ تو رو رہے ہیں بھی اس دی عمر 4 سال آئی تو سفر 1600 میل بسم اللہ اللہ انہیں ہائے کر کے رو بڑھا لے ہو ایک پل واسطہ ذرا سوچو سفر ہویا ہے اس سین سفر کیتا ہے تو سفر تھوڑا نہیں ہے سفر ہے 1600 میل ایک ملک تو دوئے ملک تائیں یورپ دا بارڈر بندہ ہے ایتھو ٹر کے گئیاں جڑے لوگ بیروت والے پاسوں 40 واسطے شام جا رہے ہیں جڑے گئے انہاں ویکھیا نہیں بیروت شام دے بارڈر اتے بھی حسین مظلوم دی ایک دھی دی قبر ہے مولا متقیان دی ایک دھی دی قبر ہے بارڈر دے اتے اور اتے سید سجاد قبر دے نشانی واسطے نال ایک درخت لایا ہی آج بھی اس جگہ تے ایک درخت موجود ہے اس سے نسبت نہ لوگ اس نو ویکھ دیں تو ذرا سفر ویکھو علی بادشاہ دیاں دھیاں دا جدو میں سفر وینا تے سفر اچھس 4 سالاں دی شہزادی نو ویکھ دا اور امام حسین علیہ السلام نال اس معصومہ دا پیار ویکھ دا لاڈ وینا اور میں حیران ہو جانا بھی 1600 میل کر کیویں گئی اور میں صدقے ہو جاما جوانوں 1600 میل قاتلہ نال کرنا اس بچے دی طبیعت دا تے ڈر دا کی عالم ہو سی جس دے سامنے تلوارہ نال پورے گھر نو مار دیتا گیا ہائے ہائے 4-5 سال دے بچے دے سامنے کوئی مذاق تو اس دے پیو نو مارے نا مذاق تم ہائے ہائے بالخصوص دھی دے سامنے کو مذاق تو محبت ویکھنی ہوگی نا دھی دی مذاق تو کوئی ہوندے بابے نو چا مارے تو اس سے ٹائم وہ رو پون دیئے روندی نہیں وہ چیخ دیئے جوانوں اے جڑے ہائے کر رہے ہیں جڑے رو رہے ہیں
انہاں نو دھی دے درد دا پتہ ہے. اگر اللہ تین دھی نہیں دیتی تو جدو مالک تین بیٹی عطا کرسی پھر تو مجلس سے چاہ کے بیٹھوں تو کسے ذاکر پڑیا قاتل ضربہ ماردا دھی ریٹھ ہاتھ کر دیا مڑتن پتہ لگ سی دھی دی گل سن کے ازادار بھائی کیوں کر کے رو دیا. میں بسم اللہ کرا انشاءاللہ اپنے کسے کام میں جھائی نہ کرو. امام صادق فرمائے دن اللہ ہائے خلقی میرے دادے حسین ابن علی واسطے کی تھی حسین تے ہائے کیتی کرو دنیا چ نہیں کرنی پوندی. تو تھوڑی جئی تفسیر کرنا چاہنا ہے حسین دے دکھاں دی سمجھ نہیں آندی میرے شیعہ سنی بھائیوں کہ اتنا سفر. اور پھر ایک روایت اس میں پڑھے ہے کہ بن پلان اٹھ دی کانڈ بن پلان اس دی کانڈ دے اٹھتے. اگلی جڑی روایت ہے اس میں میں ضرور پڑھ دینا. اور جوانوں یاد رکھے آئے سفر جتنا میں کیتا ہے میری یہ سین اور بالخصوص جدو دار راہب دی ایک منزل آئی راہ چوتھے جھن پئی یا کسے جھاڑی ایٹ سم پئی تے کافلا گاں ٹر گیا تے جدو شمر نو پتہ لگیا اے 4 میل پچھا ہٹیا غصے نالے لال پیلا ہویا ہن میں نہیں دسنا بھی اس سین نو جگایا کیویں تو آپ ہی سمجھ لے تے آپ ہی رو لے. میں امتیاں سادات دے دکھاں تو پردہ نہ چواو جوانوں. اس پھر گھوڑیاں دے نال نا جس گھوڑے سوار آئی معصومہ نال دوڑ دی آئی ہوئے میں صدقے ہوتا اس جملے تو کہ ہو سکتا ہے میں پڑھن دی لوڑ نہ روے اور تین مزید سنن دی لوڑ نہ روے. جدہ قافلے دے کول پہنچیے تے پھوپیاں پہلے رات کھلوتی ہوئی ہاتھ بدے ہوئے کدی نہ بولنا لی پھرا دے قاتل نال بول کے بھیا دیئے اور میں دے میری دھی میں اپنے نال ماما لچما ہما ایسا کہ نہیں پہلے بھی تو آڈے کو لات منزل تے رہ گئی ہے. کتنا ماتم ہوئے تے حق ادا ہوئے بھینا تے ماما دے سامنے وکھرے اٹھتے لٹا کے تو رسیاں نال نہیں آیا جنی ہائے نہیں نکلی وقت اٹھنے گھوڑیاں نال بھجایا چیلوں والے نے سطر نہ پڑا تا قدم پڑسا جدو شام دے بارو جا کے رسیاں کھول اللہ تیرا ماتم قبول فرماوے. تاریخ آدھیے جدہ رسیاں کھولیاں تے سجاد علی پاسے پیرہ دے بھار کور کے نہیں گئی ارکان دے بھار کور اللہ تیرا برسا قبول فرماوے. تے او بھی 2 قدم چل کے تے روک کے پیا دیئے وے باکر جیوی میں چال ہے میری پسلیاں ٹھوٹ گئی. میں دعا پہ کردہ تیری ہائے نکلی اللہ تن شام بلا لے. تو معصومہ نو اٹھ تو ڈھا دیا نہیں ویکھیا تو تماچے لگ دے نہیں ویکھے ہاتھ بر دے نہیں ویکھے. میں دعا پہ کردہ اللہ تن شام بلا لے. او میں صدقے ہو جاواں اور جوانوں ایسے نیچ رکھے آئے دسی تھی حسین دی. اے ظالم جو دو ویدے انہا بھی بالکل اور طاقت انہاں دی مک گئی ہے اس سے نے پانی دا گھٹ دین دیا اس سے نے پانی دا گھٹ دے جو ویدے انہا بھی ہن مردین بچے ورنہ خدا دی قسمیں تاریخ کدوں پڑی گئی ہے اسی سفر کدوں پڑے ہے جو تاریخ میں مسائب لکھے ہوئے اسی ادب نال مضمون دا پردہ دے کے تیسی وقت گزر گئے ہیں تاکہ جوان اے رومان آلے عاشق کون باندھے اس گرمی ویچ انجوڑ کے عاشق ہی باندھے نا اور ایڈی گرمی ویچ بندے بول نہیں سکتے پھر ماتم گریا پرسا اے تو اٹھے عشق دا میراج جوانوں. لیکن میں پورے یقین نہ لاگ سکتا ہر بندے میں جتنا بھی پیاس تے بول لما اندازے تے اس جوان اس منزل تے نہیں آ سکتے جتھے میں تو لے جانا چاہنا. کیوں؟ کیونکہ تو ان پتہ ہے بار سبیل لگی ہوئی ہے ان پتہ ہے مجلس مقصد سبیل تے جسائیں پانی ٹھنڈا سامنے اس کی گزر ترسی جنہاں دے گھر نیڑے انہاں بزرگاں پھراوا گھر جانا بھیڑا پوچھنا ہی نہیں انہاں آپ پہ ہی ٹھنڈا پانی بنا کے تم دینے ویر پی لیا بڑی گرمی آئی. میری ماتمی نال گل ہے میں اس دی
शहादत पे पढ़दा जिस नु कातिल विखा के पानी वीर सोदा मेरा मालिक मेरी बात खड़ा पढ़दा ज़ादारो मैं सदके हो जावा और जो पानी मंगदी आई मार दे पूरे राह समझ नहीं आई एक को जी कितना पानी पीना है ओए मैं सदके हो जावा भाई याद दिन वसीम अब्बास कितना एक पानी पी लेना आई तुसा वैन कीता है रिवायत मेरे सामने आ गई भाई साक्षाह जी सैयद और दीगर जितने सादात मजलिस मौजूद हो मजलिस पढ़न दा दिन नहीं अज मुकान दा दिन नहीं तो मैं तो इलाके वाले मुकान देवन आया पूरे मुल्क च मुकाना दे रहा ते अपने वतन वाले मुकान क्यों ना देवा तुसा सवाल कीता रिवायत सामने आ गई है रिवायत न होवे आप पढ़े लिखे हजरात मजलिस मौजूद हो सैयद सज्जाद दे सामने नमाजी बड़े ही मातम करना है एक नमाजी वुजू पे करदाई उस वुजू मुकाया ते सज्जाद दी रात बद पई मातम हो जाने हाथ बन के प्यादे में वुजू गलत कीता है सज्जाद फरमाए तू वुजू ठीक कीता है पर तू जितने पानी नाल वुजू कीता है ना मैं उतने नाल भैन दा गुस्सा दिवा नहीं आया दिन हसीने तेरी है शिया के हसीने तेरी आयो भोली शाम न होवे शाम न रात रोवे सज्जाद बिस्मिल्लाह हर बंदा फिर से शामिल हो गया कुर्बान कर दे वहाँ फरमाया जितने पानी नाल तू वुज़ू कीता है उतना भैन दे गुसल कान में मिलया दो कुरान दी आयतां नू अल्लाह दे राह छोड़ना ते शहीदां नू गुसल दी लोड़ नहीं उम्मत दी नीयत वाज़े हो जावे मैं दारैन कुर्बान कर देवां सफर दिया इन्हां मुसीबतां ने 36 शहर नहीं पढ़दा 36 शहर नहीं पढ़दा अगला वैन पढ़दा जदों शाम पहुंचियां तो मुड़ शाम दे बाहर 3 दिन खलोतियां रही बाजार में तुन की सुनावा आज तक पढ़ी ही नहीं मैं बाजार एक अद्धा को जुमला आके ते अगे निकल गए हैं बाजार तफसीलन बाजार दा जो मजमून है या जिमें बाजार च मकतल दसे आईयां और जिथे जिथे रुकियां और जो जुल्म होए मेरे बुजुर्गां भी पूरी जिंदगी बाजार ते दरबार नहीं पढ़िया पढ़ी नहीं आया इन्हां दा दरबार बाजार पढ़ी नहीं आया और मैंने अपने बुजुर्गों का जुमला अजकल की मजलिस बड़े ही याद आ रहे हो फरमेंदे होंदे ने वसीम अब्बास गल शरीफां दी आई आ बाजार बेहया नु की पता किवें लुटींदियां रहियां नदी बादशाह दी बाजार दे मसाइब एक लफ्ज है एक वैन है मेरी शहजादी दा और उससे नाल तो अंदाजा हो जासी कि बाजार चो किवें गुजरियन इहो 4 सालां दी सैयदादी प्यून भैया दी बाबा मैं तेरी गुरबत दी कसम है तेरा कातिल मैं ओना दीवारां हेठ बहेंदा जिन्हां दे ढाण दा खतरा नहीं बिस्मिल्लाह सफर दी ए मंजल और फिर करबला तो शाम और फिर शाम दे बाहर उतरे दे और फिर बाजार दे विच जा रुकना तो फिर बाबू 7 घंटे आला दरवाजा उथे पता नहीं कितना ही खलोतियां रही जड़े शाम दे जवार हो वो ताईद कर सो बाबू 7 अबूर करिए ते अगू एक सेन आंदा है दरबारे यजीद और बाबू 7 दे दरमियान इथे मारिया ने सज्जाद नू हाय हाय गलियां विचों ऐसे ऐसे लोग आए जिन्हां दे हथ किसी दे हथ कोई शय आई किसी दे हथ कोई शय आई मैंने पता है केड़ी शय आई चूंकि मैं तारीख पढ़ी खलोता और किबला ज़मीर अख्तर नकवी साहब नाले से बाजार और दरबार ते कम अज कम पता नहीं पूरी रात असां गुफ्तगू की दरबार और बाजार दे मसाइब थे मैं दारैन को मौला उन्होंने दे दर्जात बुलंद फरमावे उन्हें एक बड़ा इत्थे दर्द भरी रिवायत पता नहीं कितनी देर ही पुरसा होंदा रहा
اتھے آ کے لوگوں نے اتنا مارے جوانوں کہ پتہ نہیں لگدا اکبر دی ماں کیڑی ہے، ہائے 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 علی اصغر دی ماں کیڑی ہے، کوئی میں صدقے ہو جاواں پتہ نہیں لگدا سین فضا کیڑی ہے، مسئلہ ہے ہر گئی ہے گرمی ہر گئی ہے حبس۔ تو جوانوں پھر جدو دربار اچ پہنچے تو پھر دربار دے مصائب اور دربار اچ کی ظلم ہویا ہے، دربار اچ کھلوتیاں رہین، دربار اچ نکال نکلاں کر دے رہن، گویے گاندے رہن، کی ظلم ہویا ہے دربار دے اندر۔ کدی معصوماں نو آکھنا بابے نو ملنے ہی، جدو دھی آکھیا میں ملنے مڑا دینا سامنے جیڑا تشتے اس دے وچ کھجورن او کھجوراں کھات مرتن بابے نال ملا دسائیں، سجاد الوے دیئے تے سجاد سر دا اشارہ کر دیں، جدو سکینہ اتو رومال ہٹین دیا اپیو دا کٹے ہویا سار، تے جدو نسیاں لے ہتھا نال ہاتھ لامن دا ارادہ کر دیا مڑ قاتل مار دا ہے۔ مسائب اگر پڑھئے تو کوئی جیتا گھر نہ جاوے آزانارا، کوئی حکمت صاحب ہے یہ لکھ لئی آپ کا یہ مقتل جو لکھی ہوئی نہیں روایتات میں پڑھیاں سنی ہو سے جوانوں میں دارین قربان کر دے ماں اور اس دے بعد جدو زندان اچ پہنچیاں اے میں جتنا تون 5-7 منٹ سفر سنایا ہے، جتنا میں تون سفر 36ویں شہر دا سنایا ہے، شام دے باروں تے شام دا بازار تے بابو سات تے دربار یزید تو پہلا میدان، اس دے بعد دربار دا نروار تے مڑ دربار دے مسائب، اے جتنا میں تون 7 منٹ سنایا ہے نا، جدو میں مقتل اچ پڑے ہے تے مقتل خون رو کے آکھے اس سفر علی دیاں دھیاں تے نوانو بڑھڑیاں کار چھوڑا۔ واہ بھائی واہ واہ بھائی واہ، ساریاں دے سر زخمیاں بھلاو ہائے کر کے روانا لیو، ہر بندہ سمجھے ایک ذاکر حسین پڑھن آلہ اور ایک تنہا میں سنن آلہ، ساریاں دے سر زخمی، ساریاں دے کان زخمی، ساریاں دے ہاتھ زخمی، لیکن جڑی سارے نالو ڈھیر زخمی آئی نا، جڑی زندان ڈھیر دیں زندہ نہیں رہ سکی، کوئی علی اصغر بادشاہ دی 4 سالاں دی بہن آئی، اے جملہ کسے بھی آئی تائی معصومہ پوری دنیا دی ذاکری ویچ کسے بھی سائن دا اے درد نہیں پڑے آ جیڑا میں انہ دیاں چ قوم دے حوالے کیتا ہے اور دیواراں چ رون دی آواز آئی ہے تیرا دل کب جاسی، گل انہاں دے نالے جنہاں دے ویڑے چ نکی جئی دھی ہے یا بہن ہے، 4 سالاں دی دھی ڈھیر کھیڑ پوے نا ویڑے ویچ، بچیاں نال دھی ڈھیر کھیڑ پوے صبح روز میں بخار ہو جاندہ ہے، بعد یہ کار ڈھیر کھیڑ دی رہی ہے بخار ہو گیا ہے کوئی ماتم کرنا نا جڑی ویڑے چ کھیڑے ان بخار ہو جاندہ ہے تے جڑی 1600 میل چ مریضی آئی ہو ہے، زندان چاندے تائیں بخار دا اتنا زور آئی ہوا، جھولی چاہ کے دعا پہ کرتا ہے اس ہائے دے بدلے سارا سال کوئی غم نہ ویکھے، ساڑی دعا رد نہیں ہوندی سائیاں دے دروازے کے، اللہ کدی دھیاں دا دکھ درد نہ ویکھو، انشاءاللہ ہمیشہ کو نزائے حسین نصیب رہے، دھی ڈھیر کھیٹ پوے صبح تائیں بخار ہو جاتا ہے، اس سارے سفر طبیعت کی حال ہویا ہوتی اور پھر جوانوں زخمی مڑ زخم مڑ رسیاں، اگر میرے کسی اہل سنت بھائی دی ہائے نکلی ہے یا کسی شیعہ بھائی دا آنسو نہیں آیا تو پھر بھی تن عبادت شامل کرنا چاہنا، مجلس مکسی نا شام نو تے گھر جاسیں، گھر اگر اس درد اندازہ کرنا ہوئی نا تے اپنی چادر پاگ لے کے نا 4-5 سالاں دی دھی نو سامنے کھلار کے پکا منہ کر کے نا دھی دے ہاتھ پولے دے بان چھوڑی، 2 منٹ بعد کیسی بابا میرے ہاتھ کھول میں درد ہو دی،
اللہ تیرا ماتم قبول فرماوے جس دی شہادت میں پہ پڑھدا نہ ہو آج قبر وچ بھی نہیں سنتی ہے مرحبا مسنا رہے ہیں انشاءاللہ اپنے غم میں دھارے نہ کریں قبر چاج بھی ہاتھ بدھے ہو نہیں یا نہیں بدھے ہو عزاداروں میں کو بھرتی دی یا تعمیر دی گلاں کر کے تن رو آ رہے نہیں تن حقائق روایت تک مثال نہ لے کے آنا جوانوں تک احساس ہوئے اس کرب دا اس درد دا بہت بڑے عالم کو سنے ہیں نصیر اتحادی انہوں نے فرمایا اے بھی حسین نو علی اکبر تو ہی پیاری ہو گئی ہے مجلس یار انہوں اس وقت کی پڑھتا ہے وہ فرمیندے نصیر ملت فرمیندے ہوں دے آئین اے دھی حسین اکبر نال بھی پیاری جنہیں دھیاں لے ہو میں تو اپنے کے ہاتھ بان کے پیادا دھیاں کو کچھ نہ کیا کرو پتہ نہیں نادا جنازہ کڑے گھروں اٹھینا ہے آدھر شام جویک آئی حسین دے بیڑے چے جنازہ شام دے زندان ہے مظلوم میں کربلا دی قبر سے جاتے کرو میری دعائی نے دارین قربان کر دے ماں میرے بھائیوں تو طبیعت کی ہو سی جتے اتنا دھیاں لاڈلیاں ہی ہوں دیا کوئی میں صدقے ہو جاؤں ڈھیر کھیڑ پوین تک بخار ہو جاندہ ہے جس نو اتنا ستایا گئے ہوئے اتنے مسائب اور آج تاریخ گواہ ہے کہ آج بھی قبر رسیاں نال اور آج بھی کرنا چو خون جاری ہے جوانوں تو پھر کیویں گزری ہو سی بخار دا اتنا ایک زور ہو گیا ہی بخار دا تھوڑا جس گرمی میں جب باسو تو شاید شام والی زندان دی گرمی دا اندازہ ہوئے ایک لفظ آکھنا چاہنا یاد رکھیا ہے اتنا ماریا نے جو پوری گردن تے ورم بن گیا میں اگر تفسیر بھلا انہیں جتے بے کے رو رہے ہو اتنا ماریا نے زخمہ دی وجہ تو ورم آ گیان سوزش ہو گئی آئی آواز نکلنا بند ہو گیا آئی بخار تلت ہی نہیں جوانوں شریعت دا قانون ہے شریعت آدھی ہے میت دے ہاتھے انگوٹھی ہوئے مندری ہوئے لالو ہاتھ کڑی ہوئے لالو عورت دا میت گلچ زیورے کنچ کانٹن دورن لالو او مظلوم دا چیلہ مناونا لے شیعہ سنیو میرا توڑے تے سوال ہے محافظ شریعت سجاد بہن دیا رسیاں کیوں نہیں لہایا جے لتھیاں تے مڑھائے نہ کری تے جے نہیں لتھیاں تے مڑ ماتم تیرے مذہب چدیم عبادت ہے لہائیاں اس وجہ تو نہیں گھوڑیاں نال اتنی بھجائیاں نے رسیاں زخمہ چبے گیا تو زخمہ دے موں بند ہو گیا جدا سجاد رسیاں کھولن لگے 4 سالاں دا جنازہ کمبے رو کیا دیوے باکر جیوی نہ لہا میں بابے نوز بھی کھیسا مرحبا مرحبا بسم اللہ ہر اک مکان شامل ہے اور ورم اور تپ اور اس بخار دے اس عالم غش تو غش ہے اس تو کا تفسیر نہیں کردہ جوانو امتحان تو نہیں نہ لینا مکان دینی ہے تے ہو گئی ہے اس تو اگے حالت ہو گئی ہے بشین معصومہ دا سار پھوپی دی جھولی ہے بدیات ماں جھولی چ رکھے ہوئے
ایک قدم کسے پھوپھی جھولی چ رکھے ہویا، دعا کسے ماں متھے تے ہاتھ رکھے ہویا، کوئی زخمی رخسارے چم دیئے، کوئی میں صدقے ہو جاواں درین قربان کر دیواں، ہائے کر کے روما نہ لیا، آخری ویلے رو کے پیا دی اماں میں بچنا کوئی نہیں، اماں میں جھٹ پل دی مہمانا تو دی جاتے علی دی دھی سمجھ کے کچھ منگا، اماں سلوٹی ہوئی نو خالی نہ بلائیں، کچھ بیویاں سمجھیا شاید آخری ویلے پانی منگ دیئے، کہ جڑی شاید منگی ہے نا وقت زندان دیاں دیواران تے علی دیاں دھیاں دے متھے آئیں، کوہرام مچ گیا زندان ہے، جدو رسیاں لے ہاتھ بن کے پیا دی اماں مرن تو پہلے ایک واری بابا ملا، میں بابے میں اتنا ہی بس دسنا ہے جڑا وعدہ میں دامن دی رہا، بسم اللہ شاء علی بادشاہ دیاں دھیاں راجین اور بے شک راضی انہائی کر کے نوکرم اکنیو مقامات انوین سناما سر آگیا زندان دے دروازے تے پر جوانوں سوکھا نہیں آیا، بڑے ہی اوکھا آیا ہے، بڑے ہی اوکڑیاں لے ہتھاں تے سید ساجدین اور سر لے کے شمر آیا ہے، اس دا کھلونا ذہن چ رکھے آدھے سجاد جدو تیری بہن چپ کر جاوے، بابے دا سر ولا دے میں کھلوتا تے آیا تیریاں بہناں کھانے، شبیر دیاں بہناں کو کوئی ہاتھ نہ لاوے، سید سجاد زندان اچ پہلا قدم رکھے تے رو رو کے پیادن باقی راج بڑی مدت بعد سجنہ نو ساڑی یاد ہے، پہلے تفاصلے ہی بڑا رہے احسان تو میرا تے بابے دا، آج سجن توڑ ملن آگئے نا سارے درد سنینے ہاں، تو اپنے دکھ سنا میں اپنے دکھ سنینے ہاں، مڑ سکینہ دھی نل جا کے بابا مل سی، جوانوں جتنیاں گلاں پہ او پتنا سوچیاں بے سی بابے نال کرنیاں، جدو باکر اتو رمال ہٹایا زین شام لے جامی بھائی، جدو اتو رمال ہٹیا تے گلاں کی کرنیاں، پیڑ دی وجہ تو سجاد دی رات ود پئی تے کھائیں مٹی تے جھڑ پیا، ڈٹھا تا بابے دے منہ تے نگاہ پئی تا پورے منہ تے ضربیں ضرباں، حسین یہ جندی ہائے نکل گئی ہے، رات رو کے پیادہ زہرا دلال تمہیں، اگر آپ کو ایک پالج انہا زخمہ دی تفصیل دساں، ایک پالج وضاحت نہیں دی، صرف نشانی پیشانی ہے جو بہت بڑا زخم، ساریاں ظلفاں ترٹ گئیاں ہیں، ساریاں ضربہ ہوئے میں صدقے، اے نیزے اللہ سراخ ہوئے میں صدقے ہو جانا، آزادارو پیشانی چک بہت بڑا زخم ہے جس دے ویچ ڈھیر سارے زخم ہیں، آپ روح کٹے ہوئے، ہائی کر دے ہوئے آئے، اکھاں تے تلواراں دیا ضرباں، ذہن شام لے جا کے گھر تے رونے، رخساریاں ہوتے تلواراں تے نیزیاں دے نشان، میں ماتمی دی زیارت کرنا چاہنا، لب کٹے ہوئے تے دندان شہید، سیدہ دے بابا شام کھا گئے، سیدہ دے مدھڑے میرا نیزت قرآن پڑھنا لا بابا، سیدہ دے بابا بھج دے گھوڑے تو لہنا سوکھا، سیدہ دے پھوپیاں نال کدیش بازار کدیش بازار، حسین اکھا کھولیاں سجاد 27 سالت بڑھڑا ہو گیا ہے، سیدہ دائیوے بابا بڑھڑے ہومن تے کوئی ڈھل لگ دیئے، اکبر ٹرے آیا تا دہڑی درانگ سیاہا، اکبر میدان اچ جھڑیا توڑی دہڑی درانگ تبدیل، سیدہ دے پاکر جیوی میری مجبوری آ، میں اکبر دے سینے چنے زاچ گیا، سیدہ دے کلا نیزہ نہیں آیا، میرے سونے پتر دا کلے جانا آیا، تڑپیا سجاد رات رو کے آدھے تُساں برچی کٹیا ڈٹھی ماں ٹر دی، بے غیرتا وچا میری آنکھیاں رنگا بدلائے، سیدہ دے ڈٹھے ہس دے قاتل، ویران دے گئی غیرت جگا، رونو کھائے جڑ کڑیل جوانو
سبحان اللہ سبحان اللہ اوکھی مکان آئے کر کے رومانا لیا قیامت دا مندرہ 4 سالاں دے بھائن پھرا دے زنجیران چا ہاتھ پایا رو کے پیا دیے سجاد میرے ملاقات کون آیا سید سر لکا کے آدن سکینہ پہلے وعدہ کر صبر کرے سے بی بی یادیے میں پھرا میں یوں دے صبر کرے سا اما شرطیں شیعہ میرے صبران تے روسین سیدہ دیو جھولی بنا جنت دا سردار بابا ملنا یہی تڑپ کے پھپیان بھیا دیے اما میرا بابا آگیا ہے کہ میں برداشت کرے سے حل گئی ہے شام دی نگری جدا تھی جھولی بنائیے ہے 1 منٹ کان سو چلا نہ کرے تیری میری دھی دی جھولی ہے سادہ کٹیا یا سارا میں ہے ماتم دا پرسا جی میں بابے دا سارا ہے تھی زمین تے سم گئی ہے بابے دا سر چمیاں تے رو رو کے آدھی ہے دھی رول گئی ہے ویچ جنگلان دے عصمت دا پا کہ نگینہ پورا بند سنیا ہے رو کے آدھی ہے سب چھوٹی کہہ دینا آئیو آدھے ہے نا میرا بھول گیا ہی نا گرمی ڈاٹھئے پسینے شرابورو مگر بند پورا سنیا ہے جنت دے مالک نو پیا دیے نہیں خاک یوتے آئیو ندران دی آئے نہیں لپدا تیرا سینہ رو گیا دی اکھاں کھول جڑے عید دے دے اللہ راضی ہوئی خدا تھوڑا پرسا قبول فرماوے جنہ بینہ کان تم زحمت دے آیا سید سجاد فرمایا بی بیاں کوئی نہ روے کوئی بی بی وین نہ کرے اکھا روین منہ چوین نہ آوے سجادہ دن ایک دوئی دے ہاتھ جھات پالا سکینہ لازے دی مہمانے آخری ویلے راج کے پیون میں لوے جدہ ساریاں چپ کر گئیاں دھی بابے دا سر چایا زندان دی ایک نکر چاہ کے بہ گئی ہے اس جملے تے قیامت جے میں پہنچا لیتا میری سین کیڑا کم کیتا ہے جدہ بابے نو ویکھن لگیے تا اندکار کے ڈٹھا چوکی بھاگٹے کدی مانا زداریے آئے کر کے رومن آلیا حسین آدھے سکینہ اکھاں تے ہاتھ کیوں رکھے نہیں ہے رو کے پیا دیوے بابا مسلمان اتنا مارے آئے میری بنائی مک گئی یا سیدہ شاید کو پتھر ہوئے جلدی ہائے نہ نکلی ہوئے آئے کر کے رومان آلے اگلا وین کر کے پیا دیے بابا جس تن مارے ہے اس پورے رات تیری دھینو مارے ہے سین دے ہر وین تے زمین ہلدی آئی وط وین کر کے آدھیے بابا تیرے قاتل دا ہاتھ بڑا بھارا ماتمی جوان اگلا وین کر کے پیا دیے بابا تیرے قاتل دے ہاتھ جو مندری بھی ہاں نہیں آیا جڑا ہے شیعت اس ماتم نہیں کیتا آخری وین کر کے آدھی اکھا کھولا بھائنا بیٹھیا نہیں ہے پوچھ لے شمر مار دایا ہے میں ہائے نہیں کیتی ہے سجا تو پوچھ لے میں نو وکھرے اٹھ سے بنے آنے میں ہائے نہیں کیتی ہے رو کے آدھی ہے میں دو دیکھ میں بٹھڑی ہو گئی ماتم دا پرسا رمیتا رو رو کے آدھی ہے روخ سار گوا ندھی تیری دے جڑے شمار نے ظلا رو کے آدھی ہے پہلے دور لہا لے صدقہ خدا کوئی تو نظر عظیم عطا فرماوے بھلا انہیں اول تو آخر سارے پرسے شامل ہیں آخری وین کرام حکم دے مطابق نوے دی 170 جیڑا سینڈ دکھا نال میں نہ پڑھا تے مجلس مکمل نہیں ہوندی ہائے کر کے رومن آلیا آخری وین کر کے پیو دے منہ تے منہ چل کھیاس
دی سجاد میری نظر ختم پئی ہوندی پیو دا سر چال ہے کدائیں میری دھی مر نہ جاوے ماتمی جوانا او سجاد جدو سر چایا ہے سر کلا نہیں آیا لاش سجاد رات رو کے یاد ہے انا للہ سینے پہ ہاتھ مار کے آئے حسین آئے سکینہ پڑھئے نوا جوانوں دسیے پھرا بہن دا جنازہ کیوں چایا شام دا زندان رات رومن آلے امام سجاد رات پوچھن آلی بہن سکینہ دا جنازہ کڑیاں لے ہتھا تے رسیاں لی بہن دا جنازہ کوئی بی بی بہن کر کے آدھی ارمان آج غازی ہوئے ہاں سر تے ماتم دا پرسا کوئی آدھی ارمان آدھی نا بابا ہوئے ہاں سجاد شام دے بازار چائن لوگ آدھن کون ہے ہتھا تے کڑی شہ چائی ودے خون رو کے سیدہ دے میں کون لوگو سجاد آدھنا میں موئی ہوئی بھین نچائی وینا ہے گچھڑے نہیں ماتمی جوان میں کرتا دی سجاد میں نو بھین دی زیارت کرا جنہیں جو کفن دے نظر پئیے تڑپ کی آدھی ویکے دا غریب ہرائے بھین نو کفن نو پڑایا کفن دا نام آیا ہے سجاد وین کر گیا دے مسافر میں او مدینے دا میں تھے اتنی غریبی ہے ہائے کفن دی جا مرحبا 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 ماتمی جوانوں اے او وین جائے دلی دیا دھیاں دی مہر لگی ہوئی ہے بھائن کو دفن کر کے سجاد قبر دا نشان مٹایا ہے وین کر کے آدھے ہائے غریبی باکر آدھے بابا وین کر رل کے رویے اچھا وین کر کے سید آدھے کوئی قیدی جے مر ونجے اندے زیورا لہائے وین ہائے انہا رسیاں کلبٹ بدلتی تھی تو لوگ جاتے تھے